أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على النبي الأمي قرشي الأبتحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين. الصلوات. الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين. الصلوات. الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين. الصلوات. أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن. بسم الله الرحمن الرحيم. إنا علينا للهدى. الصلوات. در کعبہ شد پدید و بے محراب شد شہید. اللہ دی بھری کائنات ہکو علیے اکھ کھولیے تاں بھی اللہ دا گھر رہی جے بند کیتیے تاں بھی اللہ دا گھر. مومنین کرام تھکے تو نہیں ہوئے بیٹھے نا. اکھ کھولی تاں بھی اللہ دا گھر جے اکھ بند کیتی تاں بھی اللہ دا گھر. 63 سال دی زندگی اکھ کھولی تاں بھی اللہ دا گھر جے بند فرمائی تاں اللہ دا گھر. شہید فرمیندن اے چیز دلالت کریں دیئے کہ پوری زندگی حسین دے بابے نے خدا واسطے استعمال کیتی ہے، اپنے واسطے استعمال نہیں فرمایا. آمنا بھی مسجد ونجنا بھی مسجد چوں نازم بے حسن مطلع او حسن ختام تو جویں اللہ دی ذات نے علی نو آغاز عطا فرمائے ایسا آغاز کسی نبی نو عطا نہیں فرمایا. برادران یقین فرمائے سو اللہ دے گھاری چ آمنا اللہ دے گھاری چ ونجنا پوری زندگی کو راہ خدا تے استعمال کرنا. امیر المومنین علی نے اپنے وجود دے اتے ولایت خدا نو اس طرح استعمال فرمایا. پورے وجود کو اطاعت خدا بندی دے وچ
امیر المومنین علی نے اس رنگ استعمال فرمایا پورے وجود کو، توجہ ہے میرے پاس سے، امیر المومنین علی نے پورے وجود کو اطاعت خدا دے وچ استعمال کیتا۔ ساری زندگی علی مولا نے ہاتھ اتھائیں اٹھائے جتھاں خدا اٹھاون دا حکم دیندا ہا۔ ساری زندگی امیر المومنین علی نے اسی پاسے ویکھے جن تے خدا دیکھن دا حکم دیندا ہا۔ ساری زندگی زبان نال او کچھ گفتگو فرمائی جو اللہ بولن دا حکم دیندا ہا۔ پورے وجود کو این رنگ چ استعمال کیتا ہے امیر المومنین علی نے اللہ دی اطاعت کہ آواز قدرت ہے یا علی اے ہاتھ تیرے نہیں رہے اے تا ید اللہ بن گئے ہیں، اے زبان تیری نہیں رہی لسان اللہ بن گئی ہے، اکھاں تیریاں نہیں رہیاں عین اللہ بن گئیاں ہیں۔ جس طرح امیر المومنین علی نے اپنے وجود دے اتے ولایت خدا نو نافذ کیتا ہے، حق بن دے علی آلہ دا بھی اپنے وجود دے اتے ولایت امیر المومنین علی کو نافذ کریں۔ سرکل گھن کے پیراں تک میں نو نہ آہ دی ضرورت ہے نہ تھوڑی واہ دی ضرورت ہے، اور نہ مجلس دے بعد تھوڑے زندہ باد دی پرواہ ہے نہ مرد آباد دی، فقط میرے پاس وے دے راسو اگر خدا اور کربلا آلے راضی ہو ونین تا مخلوق خود بخود راضی ہو ویندی ہے۔ ماشاءاللہ سلجھے ہوئے چہرے سامنے ہیں۔ امیر المومنین علی کو اللہ نے ہر صفت اچ علی بنایا، فقط نام اچ علی نہیں۔ علی جس جگہ تے آئین اوجھا بھی علی ہے، کعبے دا مانی بلند ہوندے نا، آمان اللہ بھی بلند، جس جگہ چاہے وہ بھی بلند، اور پوری کائنات دا مرکز ہے کعبہ۔ اگر پوری کائنات دی سمتاں دی پیمائش کیتی ونجے تا مرکزی مقام کعبہ بن دے۔ ولد علی فی جوف الکعبہ، کائنات دے مرکز کو کعبہ آہدن، کعبے دے مرکز نو علی آہدن۔ اللہ نے ہر صفت اچ علی بنایا، شجاعت اچ علی ہے، سخاوت اچ علی ہے، بہادر دے وچ علی ہے، علی جیاں ہور کوئی نہیں۔ برادران، اگر کوئی شاید کمی امیر المومنین علی نو اپنی زندگی چ محسوس تھی دی رہی ہے، کسی چیز دی علی نو اللہ دی ذات نے عطا کرانی کمی نہیں رکھی، جیڑی کمی امیر المومنین علی خود محسوس کریں دے رہن۔ فقط اور فقط علی کو وفادار شیعہ نہیں ملی۔ فقط امیر المومنین علی نے جدنی اپنی زبان تے شکوہ آنے بے وفا لوگاں دا ملے ہن، مخلص تھوڑے ہن، عمل دے شیعہ نہیں ملے، زبان دے شیعہ ملن۔ امیر المومنین علی دی 63 سالہ زندگی تو سا جان دیو، مورخین نے 2 حصہ تقسیم کیتا ہے حسین دے بابے دی زندگی نو۔ 29 سالہ امیر المومنین علی دی زندگی اور 33 سالہ امیر المومنین علی دی زندگی، 34 سال۔ 29 سال امیر المومنین علی علیہ السلام نے بعد از پیغمبر گزارن، اور 34 سال علی مولا دی زندگی نبیاں دے سلطان دے نال گزریے۔ 34 سال دی عمر ہی نوجوانوں جڑا پاک پیغمبر دنیا تو ٹرن، یعنی کڑی الجوان ہے امیر المومنین علی جڑا بطول دا بابا دنیا تو ٹرے۔ اسا ممبر دے تے ہمیشہ علی دا وسدا ویلا پڑھے، احد پڑھیے، خیبر پڑھیے، خندق پڑھیے، بہادری دے جوہر پڑھن، شجاعت دے جوہر پڑھن۔ لیکن 29 سالہ زندگی جڑی بعد از پیغمبر امیر المومنین علی نے گزاری ہے، وہ علی مولا دی پوری زندگی دکھاں دی بھری ہوئی ہے۔ خود فرمیندن انی مظلوم منذ قبض رسول اللہ، جڑے ڈیہں دا بطول دا بابا دنیا تو ٹرے، میں علی تے مظلومی دے بدل وس پین۔
خود مظلوم ہو گئے امیر المومنین علی 25 سال دی زندگی وہ تو تسا علماء کن سنیے جس رنگ چ امیر المومنین نے گزاریے 4 سال مختصر مدت 3 عظیم جنگاں کرنیاں پے گئی ہیں امیر المومنین علی کو 4 سالاں دے وچ 3 عظیم جنگاں ہلے ایک جنگ دے نقصان تو فارغ نہیں ہوندا میرا مولا بھائی جنگ دے بدل وسن پے ویندے ہن ہلے اس جنگ دا نقصان پورا نہیں ہوندا بھائی جنگ دے نقارے وجن پے ویندے ہن انہاں 29 سالاں دا مطالعہ کرو یہ امیر المومنین علی دی مظلومانہ زندگی دا مطالعہ کرو ان دا فائدہ کیا ہو سی ان دا فائدہ یہ ہو سی جے پہلے علی دی مظلومی دا پتہ لگ گیا تا پردہ غیبت چ بہمن لے علی دی مظلومی دا پتہ لگ ویسیا امام زمانہ کو بھی انصار مل ویسن امام زمانہ کو بھی با وفا ساتھی مل ویسن اگر پہلے علی دیاں مجبوریاں اور پہلے علی دیاں مظلومیاں دا مطالعہ سا کر گدا بڑی جنگاں ہویاں بڑا نقصان ہویا جان دیو پہلی جنگ جنگ جمل جنگ صفین کتنا نقصان ہویا امیر المومنین علی دا ہمیشہ با وفا اگلی صف وچ کھڑ کے لڑ دے رہ دن با وفا آندہ تیر خود جھلیں دے رہ دن اپنے مولا و آقا کو تیر نہیں لگن دیں دے جڑے با وفا ہن جنہ دے اندر جذبہ جہاد زیادہ ہے وہ تو قربان ہو گئے جنگاں دے وچ کچھ بچ گئے جڑے امیر المومنین علی دے گوں آدھے ہیں اساں خستہ ہو چکے ہیں جنگ تو مورخین نے انہاں دی کیٹیگری کیتی ہے خستگان جنگ کہ انہوں نے علن اعلان کر چھوڑا صریحاً نافرمانی کر چھوڑی امیر المومنین علی دی کہ اے علی اسا جمل وچ تیرا ساتھ دیتا ہے صفین وچ ساتھ دیتا ہے نہروان وچ تہاڈا ساتھ دیتا ہے مزید اسا تھک پئے ہیں سارے اندر سکت اور طاقت نہیں رہ گئی مزید اسا تلوار نیام وچوں کڈھن دے قابل نہیں رہ گئے امیر المومنین علی شام ونجنا چاہتے ہیں امیر المومنین علی شام فتح کرنا چاہتے ہیں اپنی زندگی چ علی شام ونجنا چاہتا ہا اور یہ تو نقصان ہویا اگر بے وفا امیر المومنین علی نل بے وفائی نہ کرے نا وفا کر چھوڑے نا اگر اپنی زندگی چ امیر المومنین علی شام فتح کر گنیا وت علی دیاں دھیاں کو شام نہ ونجنا پوے وت خطبہ دے ذریعے زینب کو شام فتح نہ کرنا پوے ہا بڑے درداں والے عزادار اور میں تھوڑے چہرے پڑھ کے اپنی گفتگو شروع کیتی ہے مومنین کرام امیر المومنین دے آخری خطبے زندگی دے یہ خطبے نہیں علماء کرام برجستہ شخصیات موجود ہیں یقین فرمے سو نہج البلاغات برادر معظم پروفیسر صاحب قبلہ نے خدا دی ذات صحت و سلامتی و طول عمر عطا فرماوے بڑا سونا کام کیتا ہے کریں دے پین تسا آخری خطبے امیر المومنین علی دی زندگی دے پڑھو یقین فرمے سو خطبے نہیں غربت بھریاں مجلس ہیں دیکھو نا اسا ساری زندگی مظلوم کربلا دے مصائب پڑھ دے رہے ہیں علی او مظلوم ہے جے اپنا دکھ آپ پڑھدا ہے اپنے اصحاب دے وچ بہ کے اپنی غربت آپ دسیندے ہن امیر المومنین علی علیہ السلام پیچھے ایسے بے وفاواں کن خود امیر المومنین علی بھی تھک پئے علی بھی تھک پئے جڑا امیر المومنین ڈٹھا کہ ہن میرے نال اے مزید نیام وچ تلواراں تساں جان دیو لوگ تا نن جان دے علی دی مجبوری مگر علی تا جاندا ہا نا کہ اگر میری زندگی دے وچ میری تلوار چل گئی تا ہو سکدے میرا حسین بچ ونجے ہو سکدے میری عالیہ دی چادر بچ ونجے اے منظر لوگ تا نن دے دے چشم امامت نال علی تا دہدا پیا ہا اللہ جانے کتنے حسرت دے پہاڑ امیر المومنین علی اپنے دل چ گھن کے نجف دی نگری چ دفن ہو گئی ہے اللہ جانے کتنے دکھاں دے پہاڑ علی گھن کے دنیا تو ٹر گئی ہے مومنین کرام پیچھے مولا علی نے فرمایا وَأَلْحِقْنِي بِمَنْ هُوَ أَحَقُّ بِي مِنْكُمْ جلے تھک پین بس میں دا ترجمہ مرادی ترجمہ ہی میں کریں دا رہندا میرا اللہ ہن علی کو انہاں سجنا والے پاسے بھیج جن تے میرے وفادار ٹر گئے اس دنیا دے وچ میں علی مزید نہیں رہنا چاہدا مومنین اگر تسا تھوڑا جیاں میں موازنہ کرو نا امیر المومنین علی دی اس دعا دا کہ میں کو نہیں بھیج جن تے میرے سجن ٹر گئے اے اوہ دعا بن دیئے جی میں بطول کہا اللہم اجل وفاتی کہ میرا اللہ ہن بطول زندگی تو تھک پئیے اگر اندہ دوسرا رخ ہٹایا ونجے اس گفتگو دا تو علی آہدے بیٹھن میرا اللہ ہن علی بھی زندگی تو تھک پیا ہے وَأَلْحِقْنِي بِمَنْ هُوَ أَحَقُّ بِي مِنْكُمْ قَوْمٌ وَاللَّهِ مَيَامِينُ الرَّيْ امیر المومنین انہاں لوگاں دی صفت پہ دسیں دن جڑے علی نال وفا کر کے ٹر گئے ہن جڑے سفین دے میدان وچ
جمل دے میدان وچ نہروان وچ امیر المومنین علی دا دفاع کریں دے ہویاں شہید ہو گئے ہیں۔ وہ کیسے لوگن؟ قوم واللہ میامین الرے، فقط زبان نال علی کو سجن نن منے دے، دل نال علی کو اپنا سجن منے دے ہن۔ قوم واللہ میامین الرے مراجی الحلم، حلیم تے بردبار طبیعت دے ہن۔ جتنے دکھ محبت علی چ آوینا خندہ پیشانی دے نال برداشت کریں دے ہن۔ کداں محبت اہل بیت چ دکھ آسنی بلکہ آندن، اگر آمنی پریشان نہ ہوویں، مایوس نہ ہوویں، جوان نہ اپنے حوصلے پست نہ کریں، این راہتے ٹرسیں دکھاں دے پہاڑ آسنیا۔ امیر المومنین علی پہ فرمے دن میری محبت جتنے دکھاں دے ہن خندہ پیشانی نال برداشت کریں دے ہن۔ اینا اخوانی الذین رقبوا الطریق و مضوا علی الحق، میری او سجن کن گئن جڑے ہر وقت راہ علی تے سوار نظر آندے ہن، و مضوا علی الحق، اور راہ علی دے اتے قربان تھی گئن۔ وقت فرمیدن اینا عمار، این ابن تیہان و این ذو الشہادتین، او دنیا والو میرا عمار کن گیا ہے، میں کو عمار نظر نہیں آندا۔ این ابن تیہان و این ذو الشہادتین، میرا ذو الشہادتین جیسا سجن دنیا تو ٹر گئے، کن ٹر گئے؟ این نظراؤہم من اخوانہم الذین تعاقدوا علی المنیت، عمار جھیں عمار دے ساتھی کن ٹر گئے جنہ محبت علی تے موت نال معاہدہ کیتا ہا، وَأُبْرِدَا بِرُؤُسِهِمْ إِلَى الْفَاجِرَةِ، اور محبت علی دے جرمچ انہاں دے سر تن نالو جدا کر کے فاسقین دے دربارچ ہدیہ بھیج چھوڑا نے۔ نوف بقالیہ دے میں اکھی نال منظر پیا دہدا ہم، قال ثم ضرب بيده على لحيته الشریفۃ الکریمہ فاطال البقاء، علی نے دو میں ہاتھ چا کے اپنی ریش تے مارے، فاطال البقاء، اتنا رنا حسین دا بابا علی دا بدن اطہر ہلدا ہویا نظر آیا۔ اب علی اخوانی الذین طلبوا القرآن، میں کو او سجن نظر نہیں آدے جنہ دیاں تلاوت دیاں آوازاں نال فضا معطر ہو ویندی ہے۔ آباد و شاد رہو، بڑے سلجھے ہوئے لوگ، بڑے عقیدت نال سنن والے، میں بڑا مطمئن تھی کہ تھوڑی توجہ تو میں بلا فصل تھوڑے تک چند امیر المومنین علی دے خطبات پہنچاونا چاہدا۔ اب علی اخوانی طلبوا الذین طلبوا القرآن فاحکموا، او کن گن میرے سجن جنہ دیاں تلاوت دیاں آوازاں نال فضاواں معطر ہو ویندیاں ہن، وتدبروا الفرض، اپنے فرائض تے غور و فکر کریں دے رہ دے ہن، وَأَحْيُوا السُنَّةَ وَأَمَاتُوا الْبِدْعَةَ، جڑے ہمیشہ سنت کو زندہ کریں دے ہن، جنہ معاشرے دے اندر بدعات نمودار پیاں تھیں دیاں ہوویں نا، بدعات دا قلہ قمہ کر چھوڑیں دے ہن۔ دعو للجہاد فاجابوا، جنگ دے نقارے وجہ نہ ہا، میں علی سڈاں ہا، میرے سڈن دی دیر ہو دی ہے، انہاں دے آمن دی دیر نہیں ہو دی۔ وَوَاسَقُوا بِالْقَائِدِ فَاتَّبَعُوهُ، اپنے قائد دی قیادت تے اپنے رہبر دی رہبریت دے اتے بڑا ایمان رکھ دے ہن۔ مقاویل بالحق، بھامیں دشمن دی دربار ہووے ہا، انہاں دیاں زبانہ چو ہمیشہ حق دے جملے نکل دے ہن۔ متاریک للبغی، کدہاں طغیانی دے قریب، بغاوت دے قریب، خطامت گناہ دے قریب نہ نویندے۔ فظافروا بالعقبۃ الدائمۃ والکرامۃ الباذرہ، اے لوگ دنیا دے وچ دنیا چ علی دا ساتھ دے کے دنیا چ بھی کامیاب ہو گئے اور آخرت چ بھی کامیاب ہو گئے۔ امیر المومنین علی دا ساتھ دے سیں دنیا دے وچ بھی کامیاب ہیں، آخرت دے وچ بھی کامیاب ہیں۔ دنیا و آخرت دی کامیابی فقط اور فقط امیر المومنین علی دے حکم دی تابعداری ہے۔ وقت فرمایا عین القوم الذین دعوا للجہاد فاجابوا، او سجن کن گئن جنہ جنگ دے نقارے وجہ نہ ہا، میں علی سڈاں ہا، دوڑ کے آندے ہن۔ وحیجو الی الجہاد فوالہ، انہاں دے آمن دا انداز کیا ہوندا ہا، والہ اللقاء الی اولادہا، میں علی دی سجن علی دی حقل تے ایویں لبے کہدے ہن جی میں صحرا دا نکھڑا ہویا بچہ اپنی ماں کو دیکھ کے دوڑنا شروع کریں دا ہے۔ اپنا حساب آپ کریں، او میری قوم دا غیرت مند نوجوانہ، اے تا علی جنگ واسطے سڈے ہا، اے ایویں آندے ہن جی میں صحرا دا نکھڑا بچہ ماں دو آندے، اج تا حی علی الصلاۃ دی آواز آندی رہندی ہے۔ محبت علی دے وچ ساڈے کل بستر نہیں چھٹدا، محبت علی دے وچ اسا مصلی تک ونجن واسطے تیار کوئی نہیں، محبت علی دے وچ اسا چاند وال ڈہڑی دے رکھاون واسطے تیار کوئی نہیں۔ جیڑا حکم علی تے جھک نہیں سکدا
اے حکم علی تے گردن کی میں قربان کر سکدا ہے وَلَهُ اللِّقَاءُ إِلَىٰ أَوْلَادِهَا وَصَبَّ السُّيُوفُ أَغْمَادَهَا۔ اے اپنے امام دے امر دی انتظاری چ جملہ تحت سراد بھی زیادہ گہرا ہے جڑا راتی سمن ہا اے لوگ نیاں وچوں تلواراں کڈھ کے سمدے ہن کیوں متا امیر المومنین علی تے اوکھا وقت آ ونجے علی سڈے سکو مدد کریں دیاں دیر نہ لگ ونجے اے نیاں وچوں تلواراں کڈھ کے سمدے ہن تیرے 12ویں امام نے بھی انتظار پیا کرنے ظہور کرنے 12ویں امام نے اتنی تیاری کر تو بھی راتی سمدے لے این انتظار چ ستا کر کہ کدیں یوسف زہرا نرجس دلال کداں حقل مارے حقل آوے کعبے دی دیوار دے نال الاو یا اہل العالم ان جدی الحسین قتل عطشانا جڑا 12ویں امام ظہور کرنا نے اپنے تعارف تو بعد بھی حسین دی پیاس ضرور دے سامنے ہے اے اہل عالم میں ہوں حسین دا پتراں جے کو تسا کوندے رہ گئے ہیں اے کعبے دی دیوار دے نال کھڑ کے تیرے 12ویں امام نے اپنے جد مظلوم دی غربت دی مجلس پڑھنی ہے اے اکھاں اپنے غم مچ کدہ نہ روین لا یبشرون بالاحیاء انہاں لوگاں دے حوصلے کتنے بلندن امیر المومنین علی پہ فرمیدن انہاں لوگاں دے حوصلے کتنے بلندن اگر کوئی ضعیف والدین اپنا جوان بیٹا جنگ چ بھیجے نا امیر المومنین علی دے نال لا یبشرون بالاحیاء اگر انہاں دا بیٹا میدان جنگ چ زندہ ول آوے ہا ہک بے کو مبارکہ نن دین دے خوش نن ہو دے کہ شکر میرا اللہ ساڈا بیٹا زندہ واپس آ گئے ولا یعزون عن الموتا تے اگر کہندا بیٹا میدان جنگ چ مارا ونجے ہا پھڑیاں وچھا کے گل لگ کے روندے نن مکانا نن جھلیں دے معیار دیکھ معیار معرفت کتنا بلند ہے اگر کہندا بیٹا میدان جنگ چ مارا ونجے ہا سر سجدے چ رکھ کے خدا دا شکر ادا کر کے آدھے ہن میرا اللہ تیرا تھوڑا احسان ہے جو اج اوکھے ویلے ساڈی کمائی علی دے کم آ گئی ہے اج مشکل گھڑیاں دے وچ اساں اپنے امام ساڈی اولاد اپنے امام دے کم آ گئی ہے مومنین کرام یقین فرمیسو اگھاں علی نے خود انہاں لوگاں دیاں صفات دسیاں انہاں لوگاں دا شب و روز کی میں گزردہ ہا فرمیدن مرہ العیون من البقاء او تا کوئی اتنے خوف خدا رکھن والے لوگ ہن خوف خدا دی وجہ تو ہر وقت انہاں دیاں اکھاں چوں آنسو گردے رہندے ہن خمس البطون من الصیام روزے رکھ رکھ کے انہاں دے پیٹ پشتاں دے نال لگ چکے ہن زبل الشفاعت من الدعاء فجر دی نماز تو بعد دعاواں منگ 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 کے انہاں دے ہونٹ خشک تھی گئے ہن الا وجوہہم غبرۃ الخاشعین انہاں دے چہرے ہر وقت خوف خدا دی گرد نال اٹے ہوئے نظر آندے ہن اگلا جملہ فرمیدن اولائکا اخوانی او دنیا والو اے میں علی دے صحابی نن اے میں علی دے بھرا ہن اولائکا اخوانی الزاہبون جڑے میں علی نل وفا کر کے دنیا تر ٹور گن فنعذ العیدیہ علی فراقہم میں انہاں سجنا دے ٹور ونجن دے میں انہاں سجنا دی شہادت دے اتے افسوس دے ہتھ ودا ملیداں شیعہ او نہیں کہ جرا فقط امیر المومنین علی دی شان سن چھوڑے او میرا محترم کیسا کردار ادا کیتے انہاں لوگاں نے جو علی فرمیدن انہاں دے فراق وچ میں علی ودا روندا ہاں انہاں دی وفا کو یاد کر کے علی ودا روندا ہے ایسا کردار بنا جو تیری شان خود علی آپ بیان بیٹھا کریندا ہوئے فیا عجباً عجبا واللہ یمیت القلب ویجلب الہم من اجتماع ہؤلاء القوم علی باطلہم وتفرقکم عن حقکم میری تو زبان کو جرت کوئی نہیں میں کیڑے لفظاں چ تھوڑے امام دی غربت دے انہاں جملہ دی کی میں تشریح کر چھوڑا فیا عجباً عجبا او دنیا والو میں علی سوچ سوچ تعجب دا مقام مولا کیڑا کیڑے غم دے وچ تسا اتنے سوچاں چ گھر گئے وے فیا عجباً عجبا واللہ یمیت القلب میری زبان کو جرت نہیں علماء ترجمہ کرن بعد چ پوچھ گنے میں تئی میں کریندا رہنا انہاں چیزاں نے علی دے دل کو زخمی کر چھوڑے ویجلب الہم اس دکھ نے علی دے دکھاں چ اضافہ کر چھوڑے مولا کیڑے دکھ نے
تھوڑے جگر کو زخمی کیتا ہے، کیڑے دکھ نے تھوڑے دکھاں چ اضافہ کیتا ہے۔ غور نال سنیں او میری قوم دا غیرت مندہ، دل دی لوہ تے لکھیں، بھامیں علماء کو سن دیں تے بھامیں ذاکرین کو سن دیں۔ علی پہ فرمیدن من اجتماعی ہاؤلاء القوم علی باطلہم وتفرقکم عن حقکم، اے دکھ علی کو کھا گیا ہے کہ تھوڑا دشمن باطل تے متحد نظر آن دے، تسا حق تے متحد نظر نہیں وے آن دے، تسا حق دے ہوتے پارا پارا تھی گئے وے، تسا حق دے ہوتے ٹکڑے ٹکڑے تھی گئے وے۔ اے دکھ میں علی کو رویدہ پہ یغار علیکم ولا تغیرون، لوگ تھوڑے ہوتے حملے پہ کریں دن اور تسا ہاتھ ہاتھ رکھ کے بیٹھے وے، وتغزون ولا تغزون، اور لوگ تھوڑے للکار پہ کریں دن جنگ واسطے اور تسا ہاتھ رکھ کے دے دے بیٹھے ہو۔ وَيُؤْسَ اللَّهُ وَتُرْضَونَ، اور اللہ دیاں نافرمانیاں پیاں تھی دین تے تسا خاموش تماشائی بنے بیٹھے وے۔ فقط کوفے علینا الخطاب نہیں وے کہ امیر المومنین نے انہاں کو فرمائے کہ اللہ دی نافرمانی پہ تھی دیئے تے تسا چپ کیتی بیٹھے وے۔ جس دور اچ خدا دی نافرمانی پہ تھی دی ہوئے، جس دور اچ حدود خدا پامال پیاں تھی دیاں ہومن، جس دور اچ دین خدا دے ہوتے گھوڑے پہ بھج دے ہومن، زمانے دا ہر علی روندہ بیٹھا ہوں دے، چاہے پہلا علی ہوئے یا پردہ غیبت اللہ علی ہوئے۔ آج بھی اللہ دیا نافرمانیاں کتنیاں عروج تے پیاں تھی دین، اگر اس ویلے علی مولا روندہ ہا تا اج پردہ غیبت جباہرواں امام بیٹھا روندہ ہے، تو سا کونی وے دے پہ اکھیں دے نال کتنے فحاشی دے اڈے پہ چل دیں، کوئی بندہ زبان کھولن واسطے تیار نہیں۔ ممبری حسین دا، گھر بھی حسین دا، ازادار بھی حسین دے، مگر مومن کو فرصت کوئی نہیں جو آزان آونجے تے میں سر سجدے چ رکھ کے او کو سجدہ چ کرنا، جے کو پتراں تے بھیراواں دیاں لاشاں چ حسین پیا جھکدا ہا۔ اس قدر خدا دا دین پامال پیا ہوندا ہے، اپنے غم وچ کداں نہ روو، میں وحدہ پیاں ہر اکھ اشک بار ہے، تھوڑی محبت جڑی تھکن نہیں پئی دے دی۔ وَيُؤْسَ اللَّهُ وَتُرْضَوْنَ، اور اللہ دیا نافرمانیاں پیاں تھی دین اور تسا سارے مطمئن بیٹھے ہو۔ اگو فرمیندن فائزہ امرتکم بالسیر الیہم فی ایام السیف، او لوگو جنہ میں تھو کو اکھے میرے نال جلو، میں دشمن خدا نال جنگ کرنی ہے۔ فائزہ امرتکم بالسیر الیہم فی ایام السیف، جنہ میں تھو کو گرمیاں جاکھے میرے نال جلو، میں دشمن خدا نال جنگ کرنا چاہتا۔ قل تم حاضہی ہمارت الغیظ ام ہلنا یسبخ ان الحر، تو سمیں علی دے گو بہانے بنا کے دے وے مولا اتنی ظلم دی گرمی ہے، کتنا درجہ حرارت ہے، ام ہلنا یسبخ ان الحر، مولا سا کو اتنی مہلت دیو چا جو کم از کم گرمیاں دا موسم گزر ونجے۔ علی مولا فرمیدن میں انتظار کیتی، فائزہ امرتکم بالسیر الیہم فی الشتاء، جدہ میں علی نے تھکو سردیاں چاکھے ہون تلواراں چاہو، ہون میرے نال جلو، میں دین خدا دا تحفظ کرنا چاہتا۔ قل تم حوزہی سبارت القر، تسا بہانہ بنا کے دیو مولا اتنی سخت سردی ہے، نیاں مچو تلوار نکل دی نہیں، ساڑیاں انگلیاں سدھیاں نہیں تھی دیاں، ام ہلنا ینسلخ ان البرد، مولا سا کو اتنی مہلت دیو چا جو اے سردیاں دا موسم گزر ونجے۔ فرمایا کلو ھذا فرارا من الحر کنو فرار ودے کریں دے وے، فَإِذَا كُنْتُم مِّنَ الْحَرِّ وَالْقُرِّ تَفِرُّونَ فَوَاللَّهِ مِنَ السَّيْفِ أَفَرَّ، میں نو سمجھ نہیں آندی جہڑا بندہ محبت علی دے وچ سردی تے گرمی برداشت نہیں کر سکدا، او محبت علی چ میدان وچ آ کے تلواراں دے زخم کی میں برداشت کر سکدا۔ اپنی محبت دا ترازو اپنے ہاتھ چ پا اور خود اپنا منصف آپ بن ون، خود جج بن ون کہ میرا معاملہ حسین دے بابے نال کتنا خالص ہے، میں کتنی اطاعت پیا کریں دا اور کتنی نافرمانیاں پیا کریں دا۔ میرا محترم اگو فرمیدن حتی لقد قالت قریش ہاں یا اشبہ الرجال ولا رجال، او مردہ دیاں شکلاں والے مرد، مومنین تو سا تھک تا نہیں بے گئے نا، علی پہ فرمیدن او مردان دیاں شکل یا اشبہ الرجالی ولا رجال، تھوڑیاں شکلاں تا مردان آلیاں ہن مگر تھوڑا کوئی کم مردان آلہ نہیں۔ یاد رکھیں امیر المومنین علی دی نگاہ چا مرد ہوں دی وہ ہے جرا حکم علی دے گو گردن جھکیں دا ہویا نظر آوے، مردانگی دا معیار اطاعت علی ہے۔
یا اشبہ الرجال ولا رجال، اے مرداں دیا شکلاں والے مرد، حلوم الاطفال وجوداں دے بالغ عقلاں دے نابالغ، وجود مرداں والن ذہن بالاں والن، حجلہ نشین عورتاں کو بہ کے جہاد تو گھبراون والے، میدان وچ نہ آون والے، حتی لقد قالت قریش، تو سب بے وفاواں دی بے وفائی دی وجہ تو لوگ علی تے تانے بیٹھے مرے دن، کیڑے تانے مولا؟ ان ابن ابی طالب رجل شجاع ولکن لا علم له بالحرب، ابو طالب دا بچڑا علی بہادر بڑا ہا، ہن تا علی کو جنگ کرن دا طریقہ بھول گئے۔ للہ ابوہم، او خدا انہاں دے حال تے رحم کرے، میں تا اس ویلے دا جنگا لڑن لگا جو میری عمر 20 سال دی نہیں، وہاں انا قد ظرفت علی 60، ہن تا علی 60 سال دا ضعیف تھی چکا ہے۔ اگلا جملہ نہیں، کوئی دکھاں دا پہاڑے، فرمیندن وَلَقَدْ أَصْبَحَتِ الْأُمَمُ تُخَافُ ظُلْمَ رُعَاتِهَا، دنیا دے اندر بادشاہ دی تاریخ دا مطالعہ کر، ہر بادشاہ اپنی ریت تے ظلم کریں دا رہ گئے، ہر بادشاہ نے اپنی ریت تے ظلم کیتا ہے۔ میرے پاس لکھ سے تا میں اگلا ترجمہ کرے سا، وَلَقَدْ أَصْبَحَتِ الْأُمَمُ تُخَافُ ظُلْمَ رُعَاتِهَا، کائنات دا ہر بادشاہ اپنی ریت تے ظلم کریں دا رہے، وَلَقِنْ أَصْبَحْتُ أَخَافُ ظُلْمَ رَعِيَّتِي، میں کائنات دا ہکو بادشاہ ہاں جے تے ریت آ کے ظلم کرے دی رہتی۔ یا علی مدد اکھنا آسان ہے، اوکھے ویلے علی دی مدد کرنا بڑا مشکل، ریت آ کے میں علی تے ظلم کریں دی رہندی ہے۔ راوی عہد میں ڈٹھا، امیر المومنین علی نے اپنی ابا چائی اپنے چہرے تے رکھی، اس روایت دا راوی کوئی عام راوی نہیں، مومنین کرام پوری ضمانت نال عرض کرنا چاہدا، ابا چہرے تے رکھ کے علی رومن پے گئے۔ صحابیہ نے پوچھا مولا ہم کل نڈھال کیوں تھی گئے وے؟ آیت اللہ میر باقری نے پڑھی ہے، فرمے دن اج میں کو ابو ذر دی وفا پئی روئیں دی ہے، اج میں کو ابو ذر دی وفا پئی روئیں دی ہے۔ اگلا جملہ امام مد دی زبانی، اگلا واقعہ علی مولا نے خود پڑھنا شروع کیتا، فرمیندن تیسری حکومت دا دور رہی، ایک وفد میرے ابو ذر کل گئے، ابو ذر محبت علیج اتنا غریب ہو گئے، تیرے بارے تا زہرا دے بابے فرمایا ہا، آسمان دے سائے تلے زمین دے سینے اتے، کہہ ماں نے ابو ذر تو ڈھیر سچا نہیں جایا۔ ایڈا غریب ہو گئے محبت علی دے ویچ، ترٹی ہوئی نالائن دیکھ، اپنا پھٹا ہویا لباس دیکھ، اپنے گھر دیاں ڈھان دیاں دیواراں دیکھ، جھکے دروازے دیکھ، ٹوٹے ہوئے محراب دیکھ، ابو ذر غربت ڈٹھی جری وسدی پئی ای، فرمیندن کے کراں؟ آدھر چھوڑ علی کو، کلہ رہ گئے حسین دا بابا، مصر دی گورنری، فارس دی گورنری، کوئی 7ویں ثقیل دی نہیں، فارس دی گورنری، یمن دی گورنری، پوچھ دیں اے ہتھے کیا چاہی ودے وے؟ ابو ذر اے سونے دیاں تھیلیاں چاہی ودے ہیں، کس واسطے لائے آئے ہو؟ تیری غربت کو وحدے ہویاں، تیری خدمت دے وچ ہدیہ تے تحفہ گھنائے ہیں۔ علی فرمیدن میرے ابو ذر دے چہرے دا رنگ بدلا، ابو ذر دیاں اکھاں سرخ ہویاں، آمڑ اللہ دیاں کلیاں چو پکڑ کے ابو ذر دھکے ودا رہن دے، دیناراں دیاں تھیلیاں دیواراں تے ودا مرین دے، تے اہدہ ودے تو کو حیا نہیں آیا، تو سا ابو ذر دی نگاہ چا علی دی قیمت دیناراں دیاں تھیلیاں سمجھیں؟ تو سا کیا سمجھے علی؟ ابو ذر دینار گھن کے اوکھے ویلے علی چھوڑ لے سی، اس تو بعد رن حسین دا بابا، اصحاب نے عرض کی تھی مولا کیوں رو دے پائے وے؟ سن سو، فرمیندن تسا نو جان دے، میں علی نظر امامت نہ لہدا پیاں ہم کہ جڑا ابو ذر دیناراں دیاں تھیلیاں دیواراں تے ودا مریندا ہا، میں وہدا پیاں ہم 3 ڈیاں تو ابو ذر دیاں دھیاں بھکھیاں ہن۔ اوکھے ویلے دھیاں دی بھوک برداشت کی دیئے علی نس چھوڑا، مرحبا شلا اپنے غمج کا ڈہنہ رو میں، 3 ڈیاں تو ابو ذر دیاں دھیاں بھوکیاں ہن، دھیاں دی بھوک برداشت کی دیئے۔ میں عہدہ راندہ او میری قوم دا غیرت ماندہ، ہر بندے نے محبت علی دی قیمت ادا کی دیئے، ابو ذری محبت علی دی قیمت ادا کی دیئے، حجر بن عدی نے محبت علی دی قیمت عطا کی دیئے، اور جناب ادئی بن حاتم نے بھی محبت علی دی قیمت ادا کی دیئے۔ ہر صحابی علی
محبت علی دی قیمت ادا کریندا رہ گئے او میری قوم دا غیرت ماندا لیکن جتنی محبت علی دی قیمت علی دیاں دھیاں ادا کی دیئے دی ڈھل دی دیگر کمر جھکی ہوئی ہے ہونٹ کٹے ہوئے ہن کم دی زبان نال قاتلہ دو دیکھ کے فرمیدن لما تقتلوننی فمالی زنبن کیوں مرے دے وے پردیسی جو میں غریب کو ہکو جواب دے کے آدھن بغضن لے ابیک تیڑا ایو جرمے جو تیڑا بابا علی ہے مرحبا شلا اپنے غمج کا جہاں روے میں کوشش کرے سا جتنی میرے اندر سکت ہے چاند جملے غربت دے پڑھنا چاہتا کتنی محبت ادا کتنی میں واللہ دائیو لفظ جتنی علی دیاں دھیاں قیمت ادا کی دیئے اتنی علی دے پتریں ادا نہیں کی تھی او میری قوم دا غیرت ماندہ علی دے پتر جو جھن دے رہے نا مردن اگر علی دے بچڑے میدان نہ چاہیں جیڑا امتحان علی دے پتران دیتا ہے اے انہاں دی شان دے قابلہ آمنا لڑنا حملہ کرنا مارنا مریجنا لیکن جیڑا امتحان زہرا دیاں دھیاں دیتا ہے اے گھرانے دی فطرت نہیں بھیراما دے قاتلہ نال آلامنا چلو غاز عجر قمل اللہ شلا اپنے غمج کا جہنا روے او میری قوم دا غیرت ماندہ جدہ ڈھلے نہ ڈہوی دا دی روایت لفظ فسقت الحسین مقبوبا علی العرض علماء بیٹھے نہ پوچھ گنائے چہرے دے بھر اکبر دا بابا جھنے تو آدھے سامنے کوئی مسافر جھن ونجے ہر بندہ اٹھیں دے ہر بندہ سہارا دے دے بھین پردہ دار آئی آ نہیں سکتی گرم زمین تے جی میں جو لتھے تے جڑا یارن کو آئیے زینب تے ڈٹھے سو ہوئے پتھران دا ڈھیرے نہ تلے چٹائیے نہ حسین دے بدن تے کپڑے آلیں اٹھا گوڑیاں نن لئیاں یا زینب پیشانی دے بال جھان پائیے سبتائن پردیان بھیرا دی لاش دے ویندہ تک نو دفع زینب جھان پائیے کمزور نہیں بیمار نہیں جھن دی کیوں آئی او جوانا کہیں جا تو کٹی ہوئی ہوں گل ملیا زینب جھان کہیں جا تو سینے دیا ہڈیاں ملنا زینب جھان پوے ہا کہیں جا تو گھوڑا دے سنبا دے نال لگو یا گوشت ملیا بہن جھان پوے اٹھ دی بولی اٹھ دی مرحبا جی میں واللہ دا آدھے کتنے باری جھنی ہے اٹھ دی آئی والے جھن دی آئی کہیں جا تو کٹی ہوئی انگل ملیا زینب جھان بویا کہیں جا تو سینے دیا ہڈیاں ملنا آخر بھین آئی نا لیکن روایت لفظ نہ ٹر دی اگاں آئی دے دی سجاد دے چہرے دو آئی حوصلہ دے دی آئی مقتل دو ٹر دی آئی جڑا سجاد چہرے تے موت دی زردی آئیے اگھاں ود کے آدھیے مالی عراقان تجودہ بے نفسے کا سجاد تیرے چہرے دا رنگ بدل دا کیوں ہے دے آدھے بھوپی اماں کوئی جیڑا غریب پوترو وے بابے کو کفن پوے دے
اپنا کوئی نہیں رون دے ایمیں تا لوگ اپنا کوئی نہیں رون دے جی میں تو پیا رون دے عبرت کٹھے حسین کو علامہ شوستری نے ایک تھوڑا جہاں موازنہ کیتا ہے او فرمے دن جو لوگ آدن پہلا زوار جابرے آدھے نہیں کسن دے بعد جابر نہیں فرمے دن کسن دے بعد پہلی زوار زینبے جڑا جابر آئے غسل کر کے آئے جڑا زینب یہ ترائیڈیاں دی تسی آئی ترائیڈیاں دی بکھی آئی کئی راتاں دی جاگی آئی تازیاں نے جھال جھال کمیزاں دے رنگ اللہ تھوڑی عبادت قبول فرماوے اپنے غمج کجا نہ رو اللہ تھوڑے مریضہ نصیحت و سلامتی عطا فرماوے میری قوم دا غیرت ماندہ ہو آدن جدہ جابر آیا خوشبو لئی ودہا لیکن جدہ زینب یہ خوشبو نہیں اکبر دا خونا دلا کی طرفوں میں مرحبا میری قوم دا غیرت ماندہ اگلا لفظ نہیں کوئی مسائب دا پہاڑے او فرمے دن جابر آئی مرضی نالا جابر قبر چھوڑی بھی مرضی دنالے اے پہلی زوارے نہ مرضی دنال آئیے نہ مرضی دنال پھرا دی قبر چھوڑ مرضی نال آمنا ہو داؤں ویلے آوے آجدہ ضربہ پہیا چل دیا حال مرضی نال اس ویلے عجل خمل اللہ اس ویلے آوے آجدہ بھرا گرم رہتے ایڑیاں پیا رگڑے دہا رات ڈھال گئی ہے زینب نہیں آئی رات دھام گئی ہے زینب نہیں آئی یارہ دنی چڑھے بھین نہیں آئی جڈا دی ڈھلے وال کھلے ہوئے آل ہتھا جرسیاں حال او میری قوم دا غیرت ماندہ جابر مرضی نال اٹھائے زینب مرضی نال نہیں اٹھی بھیرا دا قاتلہ تازیانہ حلیں دا آئے او تازیانہ جے گلوہے دیا میں خان لگیا جڈا اٹھیاں لباساں دے رنگ لال آدیاں ظالمہ بھین آئین نہیں الحسن